در دولت ایک نوجوان میرے کریم آقا علیہ السلام دی برگاہ دی اندر آیا، عرض کر دے یا سیدی یا رسول اللہ یا حبیبی یا حبیب اللہ، میرا باپ جڑے میرے مال تے قبضہ کرنا چاہتا ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جاؤ دے باپ نو بلا کے لے آؤ۔ او پورا باپ چلدا چلدا در مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے آ گیا۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے بیٹا تیریاں شکایتاں پہ آلاندا ہے۔ یا رسول اللہ نے کیڑی شکایت لائیے؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے بوڑھے انسان، تیرا نوجوان بیٹا کہندا ہے میرا باپ میرے مال تے قبضہ کرنا چاہتا ہے۔ باپ دی اکھاں چوں آنسوں دا سیلاب جاری ہو گیا۔ عرض کر دے یا سیدی یا رسول اللہ یا حبیبی یا حبیب اللہ، اے چھوٹا جیسی میں نے پالیا پوسیا جوان کیتا ہے، میں کماون دے قابل ساں، اے کماون دے قابل کوئی نہیں، میں نہ دن ویکھے نہ رات ویکھیے، میں ہر لمحہ کوشش کر کے انہوں جوان کیتا ہے، شادیاں کیتیاں نے، لیکن یا سیدی یا رسول اللہ میں ان بڑھاپے دے عالم دے اندر پہنچ گیا، میں کماون دے قابل نہیں آیا، میرے جسم دے اعضاء بڑے کمزور ہو گئے۔ میرے کریم آقا علیہ السلام نے نوجوانوں مخاطب کر کے فرمایا اے نوجوانا جا واپس لوٹ جا، انتا و مالکا لابیکا، اے نوجوانا جا واپس پلٹ جا، تو ہی باپ دا میں تیری دولت بھی تیرے باپ دیئے۔ سبحان اللہ۔ حضرات اکرامی یاد رکھو ایک کائنات دے اندر رب کائنات نے بڑے بڑے رشتے بنائے، پر ماں تے باپ ورگا رب کائنات نے کوئی رشتہ آلات عرفہ نہیں بنایا۔ آرے ویکھڑی رحمت اللہ تعالیٰ علیہ اسے واسطے فرمانے نے کہ باپ مرے تے سر ننگا ہووے تے ویر مرے کنڈ خالی، او ماما با جو محمد بخشا تے کون کرے رکھے